اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اولی الناس بابراہیم للذین اتبعوہ وہذا النبی والذین آمنوا واللہ ولی المؤمنین۔ ودت طائفۃ من اہل الکتاب لو یضلونکم وما یضلون الا انفسہم وما یشعرون۔ یا اہل الکتاب لم تکفرون بآیات اللہ وانتم تشہدون۔ یا اہل الکتاب لم تلبسون الحق بالباطل وتکتمون الحق وانتم تعلمون۔ بے شک، ان اولی الناس بابراہیم، لوگوں میں سب سے زیادہ قریب ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کے، للذین اتبعوہ، وہ لوگ ہیں جنہوں نے حضرت ابراہیم کی پیروی کی، وہذا النبی، اور یہ نبی، والذین آمنوا، اور وہ لوگ جو ان پر ایمان لائے، واللہ ولی المؤمنین، اللہ ایمان والوں کا کارساز ہے۔ ودت طائفۃ من اہل الکتاب، اہل کتاب کا ایک گروہ یہ تمنا اور خواہش رکھتا ہے، لو یضلونکم، کہ وہ تمہیں گمراہ کر دیں، وما یضلون الا انفسہم، وہ گمراہ نہیں کر رہے مگر اپنے آپ کو، وما یشعرون، اور وہ سمجھ اور بوجھ نہیں رکھتے۔ یا اہل الکتاب لم تکفرون بآیات اللہ، اے اہل کتاب، تم اللہ کی آیات کا کیوں انکار کرتے ہو؟ وانتم تشہدون، حالانکہ تم خود گواہ ہو۔ یا اہل الکتاب لم تلبسون الحق بالباطل، اے اہل کتاب، تم حق کو باطل کے ساتھ کیوں خلط ملط کرتے ہو؟ وتکتمون الحق، اور حق کو چھپاتے ہو، وانتم تعلمون، حالانکہ تم جانتے ہو۔ اللہ تعالیٰ فرمیندے پئین کہ اہل کتاب، چونکہ یہود، نصاریٰ، عیسائی، ساریاں نا ای دعویٰ اور مشرکین نا کہ حضرت ابراہیم علیہ السلام سڈے ہن، یہودی آکھدن سڈے ہن، عیسائی آکھدن سڈے ہن، مشرکین نا عقیدہ کہ حضرت ابراہیم جیہڑے ہن، اوہ اساں چوں ہن۔ تو اللہ تعالیٰ اس نی رد وچ فرمایا کہ ابراہیم پہلے گزرے ہن، تورات بعد وچ آئی، یہودی تورات توں بعد بنے ہن، زبور بعد وچ آئی، عیسائی 2000 سال بعد عیسائی بنے ہن، اور مشرکین مکہ جیہڑے ہن، انہاں نا خاندانی اور نسبی تعلق اپنی جائی تے، لیکن حضرت ابراہیم علیہ السلام تاں بہت بڑے موحد ہے۔ انہاں کوں کونی سوچا جا سکنا یا تصور ہو سکنا کہ اوہ بھی اللہ تعالیٰ نال کہیں شریک کرن۔ اللہ تعالیٰ فرمیندے پئین، لوگاں چوں جیہڑے سب توں زیادہ قریب ہن حضرت ابراہیم نے، اوہ لوگ ہن جنہاں زندگی بھر حضرت ابراہیم نی پیروی کیتی اور اتباع کیتی۔ اور میڈے ہن نبی جیہڑے ہن، حضور صلی اللہ علیہ وسلم نی طرف اشارہ کہ ان اور انہاں تے جنہاں ایمان آندا، اوہ ابراہیم ہن۔ اور واللہ ولی المؤمنین، اللہ ایمان آلیاں نا ولی، دوست اور کارساز ہے۔ اگے اللہ تعالیٰ اہل کتاب نے متعلق مسلماناں ایک تعلیم دتی کہ جتنے بھی اہل کتاب ہن، انہاں نی ہکے ہی خواہش اور ہکے ہی تمنا اور آرزو ہے کہ ان کہیں طریقے نال دوبارہ تساں گمراہ کر دیون اور صراط مستقیم توں ہٹا دیون۔ پہلے سپارے وچ بھی ایک آیت گزری اس نال ملنی جلنی، ود کثیر من اہل الکتاب لو یردونکم من بعد ایمانکم کفارا حسدا من عند انفسہم من بعد ما تبین لہم الحق، کہ اہل کتاب، بہت سارے اہل کتاب نی ای تمنا کہ ان تساں دوبارہ گمراہ کر دیون اور تساں کفر نی طرف لوٹا دیون، اور ای انہاں نی تمنا حسدا من عند انفسہم، انہاں نے اندر جیہڑا حسد ہے، اس حسد نی وجہ توں ان چاہندن کہ مسلمان اپنے دین چھوڑ کے اور سڈے مذہب تے آ ونجن اور یہودیت اور عیسائیت تے آ ونجن۔ تے ای اللہ تعالیٰ کفار نی اندر نی خواہش قرآن مجید وچ کئی جائیاں تے بیان کیتی۔ پہلے سپارے چ ایک آیت گزری کہ لن ترضی عنک الیہود ولا النصاریٰ حتیٰ تتبع ملتہم، کہ یہود اور نصاریٰ کدی بھی تساں توں راضی نہیں ہو سکدے۔ تسی جتنا مرضی انہاں نی خوشنودی حاصل کرنے نی کوشش کرو، انہاں واسطے نرمیاں کرو، انہاں واسطے جناب تسی اپنے دین اور مذہب تے حملے کرو، لیکن انہاں کدی بھی تساں کوں راضی نہیں ہو سکدے۔ انہاں نے راضی ہونے نا ہکا ہی طریقہ کہ تسی اپنے دین چھوڑ دیو، تتبع ملتہم، تسی انہاں نے دین قبول کر گھنو تاں سارے کافر تساں توں راضی ہن۔ اسلام اصل انہاں نا دشمن ہے اور اسلام نال انہاں نا بغض اور عداوت ہے۔ اساں ان کہیں وقت بھی تسلیم نہیں کر سکدے۔ اس توں آپ صلی اللہ علیہ وسلم عیسائیاں دے متعلق تاں فرمایا کہ ان جیہڑے عیسائی ہن نا، یا اہل کتاب چوں، ان قرنہا قرن تک اور زمانہا زمانہ تک ان رہسن، اور مسلماناں نال تے انہاں نال آپس وچ ٹاکرا جیہڑا اوہ ٹکیا ہی رہسی ہر زمانے وچ، کدی مسلمان غالب، کدی عیسائی غالب۔ اور اسی ویکھنے پئے ہاں 1400 سالہ تاریخ وچ کہ صلیبی جنگاں وی مسلماناں نال رہیاں ہن بہت زیادہ، اور کدی مسلماناں غلبہ ہو گیا، کدی وت عیسائیاں غلبہ ہو گیا۔ اور ہن وی دنیا تے بے تحاشے ملک ہن جیہڑے اپنے آپ عیسائی مذہب والے ہی سمجھے نیں اور آکھنے نیں، اگرچہ انہاں بہت ساریاں تبدیلیاں کر دتیاں، لیکن عنوان انہاں نا وی عیسائیت ہی ہوے۔ انہاں اللہ تعالیٰ قیامت تک یا حضرت عیسیٰ علیہ السلام نے آونے تک انہاں رکھنا۔ اور ایہہ آپس وچ ٹاکرا ٹکا رہسی۔ یہود نے متعلق فرمایا کہ انہاں واسطے اساں ذلت مقدر کر دتی۔ ان بس رہسن سہی جیہڑا عرصہ رہنا نے، لیکن ذلیل اور رسوا ہو کے، قابل نفرت ہو کے، ہر طبقہ انہاں نال نفرت کرنا۔ تے جتنے بھی کفار ہن، انہاں نی ہک خواہش ہونی کہ اس مسلماناں اسی اپنے دین توں ہٹا دیواں۔ اس توں جتنے باطل فرقے ہن، ان کیوں لوگاں تے، مسلماناں تے محنت کرے نیں؟ بڑے عمدہ اخلاق نال پیش آسن، بڑے اچھے رویے اپنائسن کہ کہیں نہ کہیں طریقے نال اساں اپنے دین توں ہٹایا ونج۔ اسی بڑے خوش ہونے ہاں بھئی انہاں نے جی بڑے اچھے اخلاق ہن جی، بڑے ساڈی خوشی غمی تے آنے جی، ساڈے نال بڑا اچھا تعاون کرنے جی۔ اور ان سب توں پہلے مذہب تے حملہ کرن۔ اور انہوں ساں انہیں ہن جتنے باطل مذہب ہن یا جتنے غلط فرقے ہن، انہاں نے بھی طریقہ واردات ہی آ کہ ان جناب لوگاں آہستہ آہستہ رس گھولنی، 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 اور بندہ بیچارہ جس وقت فارغ ہووے نا، اساں پتہ تاں لگنا، پتہ تاں بھی نہیں لگنا۔ اوہ آہنا میں شاید ہنی حق تے پہنچاں، حالانکہ اوہ اپنا سب کچھ ونجائی بیٹھا ہن۔ تاں کفار کئی گلاں تے راضی نہیں، انہاں نے راضی ہونے نی ہکا گل ہے کہ لو یضلونکم، ان تساں گمراہ کر دیون۔ ودت طائفۃ من اہل الکتاب، اہل کتاب نا گروہ ای چاہنا کہ لو یضلونکم، تساں صراط مستقیم توں گمراہ کر دیون۔ حالانکہ وما یضلون الا انفسہم، او نہیں گمراہ کرینے پئے مگر اپنے آپ آں۔ کہیں ہدایت یافتہ آدمی آں سدھے راہ توں ہٹا کے پٹھے راہ تے لاونا، در حقیقت او بندہ اپنا نقصان کرینا پیا۔ لیکن او سمجھنا کہ میں اس نا نقصان پیا کرینا، او اپنا نقصان پیا کرینا۔ لیکن وما یشعرون، ایہہ ایجا نقصان ہے جس نا اساں شعور تے احساس بھی۔ یا اہل الکتاب لم تکفرون بآیات اللہ۔ اور ایہہ نہیں ہونا، انہاں آیتاں نا ایہہ مطلب نہیں کہ ہن کئی مسلمان دھنگی آکھسن بھئی تو عیسائی بن ونج، یا دھنگی آکھسن تو فلانا مذہب قبول کر گئے۔ انج تاں کوئی مذہب والا بھی نہیں نا آکھنا۔ پلا پلا مٹھیاں مٹھیاں گوٹیاں دے لین، ہاں جی، اور مٹھے مٹھے سبق دے کے، اور ہوسی مسلمان تے جناب او بولی کافراں نی بولنا پیا ہوسی۔ ہن بھی تساں نے کتنے ٹی وی اینکر ہن، کتنے اخبار نویس ہن، اور کتنے ہن لوگ ہن جیہڑے اپنے آپ پڑھا لکھا لوگ سمجھنے، اور انہاں نے قلم وچوں اسلام دشمنی ٹپکنی پئی۔ گفتگو کریسن تے انج پتہ لگسی بھئی ان کافراں نے نمائندے بیٹھے، مسلماناں نے نمائندے نہیں۔ ایہہ انہاں گوٹیاں، انہاں مٹھیاں اور ٹافیاں گولیاں انہاں کھادیاں ہوئیاں ہن کہ انہاں یہودیاں اور عیسائیاں، انہاں نے سکولاں تے کالجاں وچ، انہاں نے ملکاں وچ پڑھ کے جس وقت آنے ہن، تے اسلام اور دین نی تے کوئی شے باقی نہیں ہونی، صرف نائیں نے مسلمان ہونے ہن۔ لیکن ہن آن کے کوشش انہاں نے ایہا کہ اپنا کفر، ظلمت، تاریکی اور ایہہ گند لوگاں وچ اتنا پھیلایا ونجے کہ اسلام نائیں نی شے کوئی نہ رہے۔ اور انگریز جس وقت ہندوستان وچ آئے ہیں، تو اس وقت او جیہڑا انہاں نا وڈا ہے لارڈ میکالے، اس نے ایہہ جملہ، اس آکھیا، اساں انہاں عیسائی بناون تے نہ آئے تے کافر بناون بھی نہ آئے، اسی انہاں ذہنی طور تے ایجا کرنے واسطے آئے آں کہ ان نائیں نے مسلمان ٹکے رہون اور اسی تے فخر کرنے رہون، لیکن اسلام والی کوئی شے انہاں وچ رہوے نہیں۔ اور اس تے ہن کامیاب ہوئے۔ ایہہ اگر دینی ادارے، دینی مدرسے اور کچھ علماء اور صلحاء اور خانقاہواں، ان لوگ اگر نہ ہون نا عقائد نی محنت کرنے والے، تاں ایہہ جیہڑا تھوڑا بہت کوئی نظر آنا پیا، ایہہ بھی ختم ہویا پیا۔ تاں انہاں اپنی طرفوں جیہڑا ایہہ زہر نا ٹیکہ لایا ہے، انہاں اپنے طور تے بالکل ٹھیک لایا ہے۔ اور ہر زمانے وچ یہودیت اور عیسائیت اسی کوشش وچ رہی کہ زیادہ توں زیادہ مسلماناں گمراہ کر کے انہاں یا تاں اسلام چوں کڈھیا ونجے اوسے زیادہ کامیابی نہیں ہوئی۔ تے ایہہ ہن آخریاں صدیاں وچ ایہہ نواں حربہ آیا کہ جناب رہن مسلمان ہی دیو، لیکن مسلماناں آلی کوئی شے وی اندر نہ رہن دیو۔ ہوون انہاں نے مسلمان ہو کے تے بولیاں سیڑیاں بولن، تے ان لوگ پیدا کرو۔ اس وچ انہاں اپنی تعلیم نے ذریعے اور اپنی دنیا نے ذریعے اور اپنے ان تعلیمی اداریاں نے ذریعے اس وچ ہن کامیاب ہو گئے۔ تاں اس طریقے نال مسلماناں کفر نے قریب کھڑے نیں۔ یا أهل الكتاب لم تكفرون بآيات الله، اے اہل کتاب، تسی اللہ نی آیات نا کیوں انکار کرنے ہو؟ وأنتم تشهدون، خود گواہی وی دینے ہو۔ ایہہ گواہی نا کے مطلب؟ تنہائیاں وچ بہہ کے آکھنی بھئی اوہ کتاب وی سچی، نبی وی سچا۔ اور تساں نے منہ چوں گل نکلنی، اس تے تساں نے گواہ وی آون، اور سب توں وڈا گواہ اللہ جیہڑا آپ سننا پیا کہ تسی تنہائیاں وچ بہہ کے حضور نی حقانیت نے قائل ہو، تے جیہڑے پڑے چ آنے ہو، تے انکار پئے کرنے ہو، اور اللہ تعالیٰ نی آیات نا کفر پئے کرنے ہو۔ کم از کم تساں اہل کتاب ہو تے میں نے پیغمبر نال کھڑونا چاہیے۔ یا أهل الكتاب لم تكفرون بآيات الله، اللہ نی آیتاں نا کیوں انکار پئے کرنے ہو؟ وأنتم تشهدون، حالانکہ تسی خود گواہیاں دینے ہو کہ حضور سچے نبی نیں اور ایہہ اللہ نی کتاب ہے، اس سے باوجود نہ مننا تے ایہہ ضد اور عناد ہے، اور اس نی سزا دوزخ اور جہنم ہے۔ اک انکار اور کفر، اگلی آیت چ انہاں نے دو بیماریاں ہور ذکر کیتیاں نیں کہ اے اہل کتاب، لم تلبسون الحق بالباطل، حق اور باطل گڈ مڈ کیوں کر دینے ہو؟ ایہہ وی اہل کتاب نی، یہود و نصاریٰ نی بیماری ہے، اور اللہ اساں معاف کرے، ایہہ وی اساڑے وچ وی وڑی وئی کہ جناب انج رلا ملا چھوڑو سارا حق اور باطل، تاکہ ممیز ہووے ہی نہیں، کہیں پتہ ہی نہ لگے سچ کے وے تے کوڑ کے وے۔ جناب حضرت ہناں وی راضی کر دیو تے ہناں وی راضی کر دیو، تے جناب کہیں ناں ہلاؤ نہیں تے کہیں ناں چھیڑو نہیں تے اپنے عقیدے چھوڑو نہیں۔ تے ایہہ وی اک بڑا مٹھا زہر ہے کہ جناب کہیں نے عقیدے ناں ہلاؤ نہیں۔ عقیدے ناں ہلاؤ، قرآن سارا کافراں نے عقیدے ناں تاں ہلانا پیا۔ ہر ہر صفحے تے خدا مشرکاں نی کتنی مذمت اور کتنی انہاں نے برائیاں بیان پئے کرنے نیں، اہل کتاب نیاں برائیاں بیان پئے کرنے نیں، مشرکین مکہ نیاں پئے کرنے نیں۔ تے قرآن مجید، ہاں، گالی نہ دیو۔ تسی کہیں نے اس عقیدے ضرور بیان کرو، اپنے عقیدے بیان کرو، دوئے نے عقیدے بیان کرو کہ اتھے دوآ غلطی پیا کرنا۔ ہاں، گال نہ کڈھو، فتنہ فساد نہ مچاؤ۔ ایہہ منع نا، ایہہ تاں منع نہیں کہ مسلماناں وی سدھی گل نہ دسے۔ تسی اپنی مسیتی وچ بہہ کے وی ختم نبوت نی گل نہ کرو، تسی اپنی عبادت خانے وچ بہہ کے وی عظمت صحابہ نی گل نہ کرو، اور تسی اپنی مسیتیاں وچ بہہ کے وی قرآن اور اہل بیت اور انہاں نے تحفظ نی گل نہ کرو۔ اور جی اسے فتنہ اور فساد پاؤنا، ہزار واری پوے پاؤنا تاں، لیکن اپنے مسلماناں سدھے عقیدے نی تعلیم دیونا تاں اساں ساریاں نا اک دنیا نا فرض ہے کہ ساڈے بچیاں توں گھن کے بڈھیاں تک لوگاں پتہ تاں ہووے کہ دین اور اسلام کے وے۔ میں کل گیا اتھے بھون اور انہاں نے ختم نبوت نے حوالے نال اک نشست ہے، تے میں انہاں آکھیا، میں کہیا، تساں کول تے اتھے بہت سارے قادیانی۔ کہ میں پتہ ہے، بھون اک پوری کشمیری برادری اور ان سارے نے سارے قادیانی۔ تے انہاں آکھیا، مولوی صاحب، ساڈے قبرستاناں وچ ہک مسلمان دبا پیا، نال قادیانی دبا پیا، وت مسلمان دبا پیا، وت قادیانی دبا پیا۔ ایہہ تاں ہن چند سال ہوئے ہن، کوئی اساں ختم نبوت نی گل اتھے شروع ہوئی اور علماء اتھے محنت شروع کیتی، تاں الحمدللہ انہاں اپنی مسیت پٹی نویں پاونے واسطے۔ اسی کھڑے ہو گئے آں، اساں کہیا بھئی مسیت شسیت کوئی نہیں، اپنا گردوارہ بنواؤ جیہڑا بنواونا ہے۔ تاں الحمدللہ انہاں نے اوہ رک گیا، محراب اور ہر شے، انجے کوئی کوٹھا جیہا پا کے اتھے اپنی عبادت کرے نیں۔ اور بندہ مر گیا، اساں اعلان کر دتا گرائیں وچ، 400 بندہ جمع ہو گیا قبرستان وچ۔ انہاں آکھیا جیہڑے دفن ہو چکے نیں، ہو چکے نیں، اج توں بعد کوئی مردہ اتھے دفن نہ ہوسی، تساں نہ قادیانیاں نا۔ اساں لعنتیاں جتھے مرضی نے چا کھڑو۔ اوہ تھوڑا جیہا احتجاج کرنے نال انہاں اپنا قبرستان وکھرا بنا گھدا۔ ہن جیہڑا مرنا اودھے ہی وینے۔ تاں ہن پورا بھون تاں مسلماناں نال نا، لیکن بندہ آخری انہاں نال گل نہ کرے، گل نہ کرے، گل نہ کرے، تاں مسلماناں وی نہیں پتہ اتھے پچھڑاند وچ کے ہونا رہیا۔ اور ہن وی ہون، اللہ معاف کرے، ایسے کوئی انھے لوگ ہن اور ایسے جاہل لوگ ہن کہ جناب قادیانی 10 روپیے گھنا رماں ٹھوکنے نا، تے پرے نال مسلمان بیٹھا، اوہ 20 گھنا۔ انہاں نے 20 نہیں دیونے، قادیانی کوں وینا روپیے تے 10 بچنے پئے۔ ایمان ونجے 10 روپیاں پچھے، بے شک ونجے، لیکن رمع جیہڑا نا، اوہ عیسائی کو، اس کو قادیانی کو ٹھکواونا۔ لیکن بہرحال بہت سارا شعور آ بھی گیا، بہت سارے لوگ ہن جیہڑے انہاں نے مقابلے چ بھی کھڑے ہن، انہاں نال مقابلہ پئے کرے نے، اور خاص طور تے جیہڑے ساڈے عالمی مجلس نے چند ساتھی ہن، ان بیچارے تاں بے تحاشا، یعنی سخت حالات وچ اور مشکل حالات وچ بھی اتھے بہہ کے پورا کھل کے الحمدللہ کم کرینے پئے ہن۔ ایہہ تساں نے اس کانفرنس اور اس محنت دی برکت ہے کہ اللہ تعالیٰ اج اتھے بہت ساری تبدیلی۔ تے ایہہ اگر گل نہ کیتی ونجے تے لوگاں تے شعور ختم ہووے نا۔ لوگاں نے جے کوئی گل ہووے تاں مولوی دسن نا، علماء دسن نا، تے ایہہ علماء نی ذمہ داری کہ انہاں لوگاں اس نے متعلق، اپنے عقائد نے متعلق تے دسو۔ تے اللہ تعالیٰ اہل کتاب فرمانے پئے کہ گڈ مڈ نہ کرو، جیہڑی سدھی گل ہے اوہ لوگاں دسو اور سمجھاؤ۔ تسی حق اور باطل رلا ملا چھوڑینے ہو۔ جتنیاں حضور نیاں نشانیاں لکھیاں ہوئیاں نا، بھئی آپ نا رنگ ہے جو ہوسی، اتھے تھوڑی جہی تبدیلی کر چھوڑی۔ اور جتھے لکھیا ہویا حضور نے گھنگریالے بال ہوسن، اور جناب نہ گھنگریالے ہوسن، نہ بالکل سدھے ہوسن، درمیانے وال ہوسن، اتھے لکھ دتا نے انہاں نے وال گھنگریالے ہوسن۔ ہاں جی، آپ جے بناونی کتاب، جیہڑی شے تبدیلی کرنی تبدیل۔ اللہ تعالیٰ فرمایا، ایہہ کے پئے کرینے ہو؟ حق باطل گڈ مڈ نہ کرو۔ وتکتمون الحق، اور تسی حق چھپینے ہو۔ تساں پتہ ہے نبی رسول حق ہے، قرآن حق ہے، وحی ٹھیک ہے، ساریاں نشانیاں موجود ہن، لیکن تسی لوگ تساں کو پچھنے چاہ رہے، نہیں، نہیں، اوہ ہوئی نبی نہیں، اوہ کتاباں چ انج لکھے ہوئے ہے۔ ہن اوہ کتاب بھی بدلنی پئی اور اسے لفظی تحریف بھی ہونی پئی اور معنوی بھی۔ وانتم تعلمون، اللہ فرمایا کہ تساں پتہ بھی ہوئے کہ تسی جو کچھ کرینے پئے ہو، کرینے گڑبڑ پئے ہو، لیکن اپنے ڈھڈے واسطے اور اپنی چودراہٹ واسطے تسی حق منہ چوں ابھرنے واسطے تیار نہ ہو۔ اللہ تعالیٰ اساں صراط مستقیم نصیب۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وسلم.